نبی دے دیوانے ہو، ماں باپ دی قدر کر لاؤ، والدین دی قدر کر لاؤ۔ اے جدو دنیا تو چلے جانے نے پھر واپس آن کے نہیں ملنے، پھر بیٹا کہندا ہے بابا ایک باری خواب دے اندر آ جا، کہندا ہے میری ماں ایک باری خواب دے اندر آ جا، تینوں کہنا چاہنا میں جوانا اے والدین بازاران دے اندر نہیں ملتے، اے والدین روڈان تے نہیں ملتے، اے والدین ہر گھر چ نہیں ملنے، اور جنہ دے والدین ہوندے نے اے والدین نصیبہ والیاں نو ملنے نے۔ جدو والدین دنیا چھڑ کے چلے جاندے نے پھر عیداں بھی انج گزر دیاں نے، شبراتاں بھی انج گزر دیاں نے۔ یہی کہنے کہ عیداں تے